السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، حسن بلال بھائی نیں۔ دو غلطیاں ایہناں دی ہوئیاں نیں اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو تاکہ دوسریاں دوستاں نال وی شیئر ہو جاوے۔ تے کوشش کریا کرو بئی PDF جیہڑا اے اوہ صحیح نظر آوے۔ ہن ایہہ وی PDF تصویر توں بنیا اے، لیکن ایہہ بڑا اچھا اور صحیح نظر آ رہیا اے، لفظ سارے نظر پئے آؤندے نیں، ٹھیک اے۔ ایسے طرح جیہڑا بردر جنہوں کوئی نہیں ملدا اوریجنل PDF، تصویر توں بناندا اے تے کوشش کرے بئی تصویر جیہڑی اوہ کلیئر ہونی چاہیدی اے، ٹھیک اے۔ اور جی نویں سٹوڈنٹ واسطے بئی کورس جیہڑا چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، پورے دا پورا کورس ایتھے موجود اے اور پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب بتین تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے۔ تے ہر ویڈیو وچ ایہہ گلاں رپیٹ کرنا، اوہدی وجہ ایہہ وے کہ ہو سکدا اے کوئی نواں سٹوڈنٹ یا پہلی واری ویڈیو ویکھے تے اوہنوں ایہناں چیزاں دا پتہ ہووے بئی ایہہ چیز ایس طرح میں کر سکنا یا ایہہ چیز ہوندی اے ایتھے، ٹھیک اے۔ تے اس واسطے میں ہر ویڈیو وچ جیہڑیاں چار پنج گلاں نیں اوہ رپیٹ کرنا۔ تے باقی میری عادت نہیں چوکھیاں گلاں کرن دی، بئی بندہ کم نہ کرے، نال نال گلاں کردا رہوے تے اوہدا فائدہ کوئی نہیں۔ مین چیز اے اپنا اساں سٹڈی کرنی اے، لائسنس پاس کرنا اے، ٹھیک اے، اوہدے تے گل کرو چھوٹی موٹی، جیہڑی کوئی دسن آلی ہووے اوہ دس کے تے اپنا کم ختم کرو، ٹھیک اے جی۔ تے چلو جی، پہلا سوال جی، نشان دا کی مطلب اے؟ بئی ایہہ نشان ہاسپٹل دے سامنے لگیا اے، دس رہیا کہ ایتھے دا entrata وے۔ Il segnale raffigurato indica، ایہڑا نشان دکھایا گیا، دس رہیا اے، un dormitorio pubblico، وی اک پبلک دے سونے واسطے جگہ وے، falso۔ دوسرا، la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، è commisurata anche alle condizioni psicofisiche del conducente۔ کہندا اے ڈرائیور دی جس طرح دی جسمانی اور دماغی حالت اے، اوس حساب نال وی distanza di sicurezza ہونا چاہیدا اے، vero۔ تیسرا، nel caso di ingombro della carreggiata، اوہ صورت اے جدوں کریجاتے تے رکاوٹ ہووے، per caduta del carico non removibile، ایسا سامان ڈگنے دی وجہ توں جیہڑا تسی ہٹا نہیں سکدے۔ Il conducente può evitare، تے فیر کہندا ڈرائیور بچ سکدا اے، di informare organo di polizia، police والیاں نوں دسنے توں بچ سکدا اے۔ Se presegnala la zona، اگر اوہ زونے دی نشاندہی کر دیندا اے، con efficaci segnali manuali، ہتھ نال اشارے کر کے، falso۔ مطلب جتھے سامان ڈگیا اے، اوتھے کھڑا ہو جائے اور ہتھ نال اشارے کردا رہوے، گڈیاں والے نوں دسدا رہوے کہ ایتھوں دور ہووے تے سامان ڈگیا تے رکاوٹ اے۔ کہندا ایس طرح کردا اے تے فیر پولیس والے نوں دسنے دی ضرورت کوئی نہیں، falso جی، دسنا ضروری اے۔ La presenza di veicoli، کہندا گڈیاں دی موجودگی، che possono raggiungere velocità molto diverse tra loro، جیہڑیاں مختلف سپیڈ تک پہنچ سکدیاں، مطلب اوہناں دی جیہڑیاں گڈیاں موجود نیں اوہناں دی سپیڈ دے وچ کافی فرق اے۔ Soprattutto su strada extraurbana، خاص طور تے کہندا ایکسٹراربانا سڑک دے اُتے، costituisce un fattore di sicurezza، کہندا fattore di sicurezza بنائے دی، مطلب زیادہ sicurezza، حفاظت سرکشا ہووے دی، falso جی۔ جتنا سپیڈ دے وچ، وزن دے وچ گڈیاں دے فرق ہووے دا، اونی چیز خطرناک ہووے دی، ٹھیک اے۔ 5 number, i tamponamenti stradali avvengono principalmente، کہندا زیادہ تر سڑک تے ایکسیڈنٹ ہوندا اے، سڑک تے ٹکر ہوندی اے، per la forte velocità، زیادہ سپیڈ دی وجہ توں، vero، ایہہ اک مین وجہ وے۔ 6 number, è vietato immettersi sulle strade، کہندا سڑکاں دے اُتے اینٹر ہونا منع وے۔ Con le ruote del veicolo sporche di fango، جنہاں گڈیاں دے ٹائر گندے ہون چکڑ دے نال، کہندا اوہناں گڈیاں دا سڑک دے اُتے، سڑک دے وچ اینٹر ہونا منع اے، vero۔ 7 number, il segnale raffigurato، نشان دکھایا گیا اے، posto su una strada a doppio senso di circolazione، کہندا ایہہ نشان doppio senso سڑک دے اُتے موجود اے، impone، تے کہہ رہیا اے، di portarsi sulla parte sinistra della carreggiata، وی کریجاتے دے کھبے حصے تے چلے جاؤ، per affrontare meglio la curva، موڑ دا چنگی طرح سامنا کرنے دے لئی۔ Falso جی، اگر سڑک doppio senso ہوئے، فیر کریجاتے دی کھبی سائیڈ تسی جا ہی نہیں سکدے۔ 8 نمبر جی، senso vietato اے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا، vieta il sorpasso، کہندا ایہہ نشان اوورٹیک منع کردا اے، falso۔ جی نشان تہانوں نظر آ گیا اے، نشان فٹ پاتھ دا وے، سائیڈاں تے پیلے اور کالا رنگ ہویا اے، ٹھیک اے، نشان نیں۔ اس نشان دا کی مطلب ہوندا اے، اس رنگ دا، کہ ایتھے تسی اس سائیڈ تے sosta نہیں کر سکدے۔ I segni gialli e neri in figura، جیہڑے پیلے کالے نشان نیں تصویر دے وچ، dipinti sul bordo del marciapiede، جیہڑے فٹ پاتھ دے کنارے تے رنگ ہوئے نیں، segnalano، ایہہ دس رہے نیں، un ostacolo، وی اک رکاوٹ ہے، al centro della carreggiata، کریجاتے دے سینٹر دے وچ۔ Falso۔ 10 نمبر جی، tornanti والے نشان آ گئے نیں۔ جدوں tornanti آ جاوے تاں ایہہ مطلب ہے وی اگے زیادہ موڑ نیں اور خطرناک نیں، مطلب اک توں زیادہ نیں۔ La presenza di uno dei due pannelli integrativi in figura، کہندا ایہہ تصویری پنیلیاں نیں، انہاں دے وچوں اک وی اگر موجود ہے، indica، تے اوہ دس رہی ہے، la vicinanza di una o più curve، نزدیک اک یا زیادہ موڑ نیں، particolarmente pericolose، جیہڑے خاص طور تے خطرناک نیں۔ Vero۔ Particolarmente آ گیا، sempre vero، تے چار فالسو نیں۔ 11 نمبر، il carico sugli autoveicoli، جیہڑا گڈیاں تے سامان ہے، non deve superare la portata indicata، کہندا ہے اوہ سامان ودھنا نہیں چاہیدا portata indicata وچ، جیہڑا وزن دسیا گیا اوہدے توں، nella carta di circolazione، گڈی دے کاغذاں دے وچ۔ ویرو جی، گڈی دے کاغذاں دے وچ جتنا وزن لکھیا وی ہے، گڈی اتنا وزن برداشت کر سکدی یا اتنا وزن ایہدے اتے رکھ سکدے ہو، اتنا ہی رکھ سکدے ہو۔ اس توں زیادہ رکھو تے چیک ہو جاؤ تے جرمانہ ہووے دا۔ 12 نمبر دی تصویر ویکھ لو۔ Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio rappresentato in figura، اس چوک جیہڑا تصویر دکھایا گیا ہے، il veicolo A، اے گڈی، deve attendere، کہندا اس انتظار کرنا ہے، che siano transitati i veicoli S ed I، کہ ایس تے ای گڈیاں چلیاں جان، کہندا اس انہاں دا انتظار کرنا ہے۔ ٹھیک ہے جی، انہاں فالسو کیتی ہے، تصویر تسی ہور چیک کر لیا۔ 13 نمبر، nei veicoli che non sono muniti، کہندا اوہ گڈیاں جنہاں وچ کوئی نہیں لگیا، del comando button per disabilitare airbag، air bag بند کرنے والا، dal lato passeggero، passenger والی سائیڈ دا، il seggiolino per bambini، فیر کہندا جیہڑی بچیاں واسطے سیٹ ہے، non deve essere sistemato sul sedile anteriore، فیر کہندا بچیاں والی سیٹ اگے والی سیٹ تے نہیں رکھنی، con lo schienale rivolto verso la strada، اوہدی بیک سڑک دی طرف گھما کے۔ ویرو جی۔ اچھا، سچ ایہدے وچ نا sedile آیا ہے، sempre vero ہے تے زیرو فالسو ہے۔ 14 نمبر، assunzione di alcol، کہندا جیہڑا الکوحل دا استعمال ہے، facilita la guida، ایہہ ڈرائیونگ وچ آسانی پیدا کردی، مطلب ڈرائیونگ واسطے اک سہولت دیندی ہے۔ Perché، کیوں؟ Fa aumentare la capacità di concentrazione، کہندا ایہہ دھیان کرنے دی کیپیسٹی نوں ودھا دیندی ہے، اس واسطے فالسو۔ 15 نمبر، le autocaravane، کہندا جیہڑے آٹو کاروان نیں، sono veicoli، اوہ گڈیاں نیں، destinati alla costruzione، جیہڑیاں کنسٹرکشن واسطے بنائیاں گئیاں نیں، e alla manutenzione di opere stradali، تے سڑک تے ریپیئرنگ، مرمت دے کم دے لئی بنائیاں گئیاں نیں۔ فالسو۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم کرنے، انشاءاللہ ملنے۔